الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نظير له ولا معين له ولا مناقض له ولا مثل له ولا مثيل له ولا مثال له ثم نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له الذات لا شريك له الصفات لا شريك له الآيات لا شريك له الحياة لا شريك له العظمة لا شريك له القدرة لا شريك له الكبرياء ثم نشهد أن سيدنا محبوبنا سيدنا معصومنا سيدنا مطلوبنا محمودنا قسمتنا وعصمتنا شرافتنا إمامتنا أحمد الأنبياء أشرف الأنبياء أحسن الأنبياء أعلم الأنبياء رئيس الأنبياء خطيب الأنبياء عظيم الأنبياء نبي الأنبياء محمد المصطفى ثم نشهد أن سيدنا وسندنا وحبيبنا وشفيعنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله والذين معه أشداء الكفار رحماء بينهم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين نگاہ جو ڈالے تو پتھروں کو کلمہ پڑھا دیا نگاہ جو ڈالے تو پتھروں کو کلمہ پڑھا دیا یسرب کو مسکرا کے دیکھا تو مدینہ بنا دیا جنت کے پھولوں کی خوشبو نچوڑ
نبی کا پسینہ بنا دیا میرے رب نے نبی کا پسینہ بنا دیا نام محمد سے دلوں کو سرور ملتا ہے نگاہ فکر کو تازہ شعور ملتا ہے نصیب جیسا بھی ہو نام محمد لے کر خدا سے جو بھی مانگو ضرور ملتا ہے خدا سے جو بھی مانگو ضرور ملتا ہے اور بنائی کیا خدا نے پیاری صورت محمد کی ہوا عاشق وہ جس نے دیکھ لی صورت محمد کی کمال حسن یوسف پر فقط عاشق زلیخا تھی خدا خود جس پہ عاشق ہے وہ صورت ہے محمد کی مسلمانوں کو جب جنت کے دروازے پہ روکیں گے حکم ہوگا کہ آنے دو یہ امت ہے محمد کی میراج دا دھم دھام ہا غورا دا چرچا عام ہا جبریل آت غلام ہا بڑا بلولا بکمالے دھما پیا ملکان دے وچ ہو کے ملے فلکان دے وچ آیا گیا پلکان دے وچ کشفت جا بجمالے جہڑا جو سائیں دے در گیا جہڑا گیا جوش سکتا مر گیا حسنت جبیوں کے سالے ابو جالا میں مٹھکن کر پا آنکھیں جو عربی تاندسا میرے ہتھاں دے وچ ہے کیا کن کر ہتھاں وچ بول پے صلو علیہ وآلہ محبت نال اللہم صلی علی محمد صلی علی آل محمد صلی علی جمال محمد صلی علی کمال محمد صلی علی احوال محمد صلی علی دستار محمد صلی علی دفتار محمد صلی علی معیار محمد صلی اللہ اقرار اظہار انوار محمد اللہم صلی اللہ اسم محمد صلی اللہ رسم محمد صلی اللہ بزم قزم نظم محمد اللہ صلی اللہ ذکر محمد صلی اللہ فکر محمد صلی اللہ شکر محمد اللہم صلی اللہ محمد صلی اللہ ذات محمد صلی اللہ صفات محمد صلی اللہ بنات محمد صلی اللہ جماعت محمد صلی اللہ حیات محمد صلی اللہ زواج محمد صلی اللہ معراج محمد بلغ العلا بکمال محمد کشفت دجا بجمال محمد حسنت جمیع خصال محمد صلو علیہ وآلہ محمد اللہم صلی علی محمد صلی علی صداقت محمد صلی اللہ عدالت محمد صلی اللہ صفاقت شرافت شجاعت امامت کتابت محمد اللہم صلی
محمد صلی اللہ شفتین محمد صلی اللہ رجلین کعبین عظمین محمد صلی اللہ شرفین محمد صلی اللہ غربین محمد صلی اللہ حسنین محمد اللہم صلی اللہ محمد وعلا آل محمد وبارک وسلم ثم صلی علیہ. انتہائی لائق ستازی تکریم واجب الاحترام قابل عزت احترام معزز علماء کرام دور اور نزدیک کو آمن والے تمام معزز مہمان اور میزبان نوجوان ساتھیوں بزرگوں بھائیوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. آج دی خوبصورت محفل ساتھ بہت ہی پیارے دوست اور بھائی قاری محمد الیاس صاحب اور بھائی ملک امیر حمزہ کنڈان صاحب دے حکم دیتے میں نہ چیز دی حاضری ہوئی اور اس خوبصورت محفل دا انعقاد کیتا ان حضرات نے اور انہاں دے رفقا نے. دعا ہے مالک ارض و سما اس خوبصورت محفل نو اللہ اپنی پاک بارگاہ بلند بارگاہ دے اندر قبول اور منظور فرمائے اور اللہ رب العالمین تو من سارے مسلمانوں صحیح معنی دے اندر مسلمان بنن دی توفیق نصیب فرمائے. آقا کریم روف رحیم راحت للہ شکیندہ سچا سچا پکا عاشق اور غلام بنائے. صحابہ اہل بیت نقش قدم تے چلن دی توفیق نصیب فرمائے. اللہ تو سارے نو اچھی آمین آکھن دی توفیق نصیب فرمائے. کتنی خوبصورت محفل ہے اور تسی سارے حضرات انج بیٹھے ہوئے تو سب چوک دروازہ رہتا ہوئے ہے. حضرات محترم تو آڈے میرے ہوتے اللہ نے بہت بڑا کرم بہت بڑا فضل بہت بڑا احسان فرمایا. اللہ تو میں نے اس نبی دا امتی اور غلام بنایا جڑا نبی سارے نبیاں سارے رسولہ سارے پیغمبروں دا سردار ہے. جڑے گنگے انہاں دی تو مجبوری ہے لیکن جنہاں زبان اللہ دیتی تھوڑی دی ہمت کرو بلند آواز اللہ کو سبحان اللہ. باقی امتن اللہ نبی عطا فرمائے. تسی تے میں بڑے خوش نصیباں اللہ تعالیٰ میں نو امام الانبیاء عطا فرمائے جنہاں نو اس چیز دوتے فخر ہے واقع سبحان اللہ. کائنات دے خدا نے اس دنیا دے اندر 18,000 مخلوقات نو پیدا فرمایا. توجہ 18,000 مخلوقات دے وچوں اللہ 4 مخلوقات نو چڑھیا. تسی آپس سے گفتگو نہ کرو تسی توجہ میرے دے چھوڑو بچہ. اللہ کریم نے اس کائنات کے اندر 18,000 مخلوقات کو پیدا فرمایا. 18,000 مخلوقات دے وچوں اللہ 4 مخلوقات نو چنیا. ایک مخلوق نو اللہ انسان فرمایا ایک مخلوق نو اللہ حیوان فرمایا ایک مخلوق نو اللہ جنات فرمایا ایک مخلوق نو اللہ ملائک فرمایا. وقت انہا 4 مخلوقاں دے وچوں اللہ انسانہ نو چنیا. وقت انسانہ دے اندر بے شمار طبقات موجود ہیں. نبیان دے طبقے موجود ولیان دے طبقے موجود شہیدان دے طبقے موجود علماء اصفیاء اتقیاء صلحاء بلغاء دے طبقات موجود ہیں. وقت اللہ انہا سارے طبقاں دے وچوں 4 طبقے نو چنیا. ایک طبقے نو اللہ من النبیین فرمایا ایک طبقے نو اللہ من الصدیقین فرمایا ایک طبقے نو اللہ من الشہداء فرمایا ایک طبقے نو اللہ من الصالحین فرمایا. وقت انہا 4 طبقے دے وچوں اللہ انبیاء علیہ السلام دے طبقے نو چنیا. وقت نبی ایک نہیں 2 نہیں 1000 نہیں بلکہ 1,40,000 کموں پیش انبیاء علیہ السلام نے حضرت آدم صفی اللہ دے سر تے تاج نبوت
نوح نجیب اللہ دے سر تے تاج نبوت، ابراہیم خلیل اللہ دے سر تے تاج نبوت، حضرت داؤد خلیفۃ اللہ دے سر تے تاج نبوت، موسیٰ کلیم اللہ دے سر تے تاج نبوت، عیسیٰ روح اللہ دے سر تے تاج نبوت۔ اللہ کریم نے 1,24,000 پیغمبروں دے وچوں 313 رسولاں نوں چنیا، 313 رسولاں دے وچوں اللہ نے 10 اولو العزم پیغمبراں نوں چنیا، 10 اولو العزم پیغمبراں دے وچوں اللہ نے 4 صاحب کتاب رسول نوں چنیا، 4 صاحب کتاب رسول دے وچوں اللہ نے آمنہ دلال حبیب با کمال محبوب رب ذوالجلال خاتم النبیین پیغمبر رحمت للعالمین پیغمبر شفیع المذنبین پیغمبر نوں چن کے اللہ نے امام الانبیاء نوں سارے نبیاں سارے رسولاں سارے پیغمبراں دا سردار بنا دیتا ہے۔ تسی تے میں خوش نصیباں اللہ تانوں مینوں اس نبی دا امتی اور غلام بنایا جس نبی دی امت وچوں پیدا ہون واسطے خود نبی دعاواں کریندے ہیں۔ اور دنیا کے اندر جتنے نبی آئے رسول آئے پیغمبر آئے ہر نبی تے رسول دے تذکرے اس دی ولادت بعد شروع ہوئی۔ حضرت آدم صفی اللہ آئے انہاں دے تذکرے انہاں دے پیدا ہون تو بعد شروع ہوئے۔ نوح نجی اللہ تشریف لے آئے انہاں دے تذکرے انہاں دے پیدا ہون تو بعد شروع ہوئے۔ حضرت داؤد خلیفۃ اللہ تشریف لے آئے انہاں دے تذکرے انہاں دے پیدا ہون تو بعد شروع ہوئے۔ موسیٰ کلیم اللہ تشریف لے آئے انہاں دے تذکرے انہاں دے پیدا ہون تو بعد شروع ہوئے۔ عیسیٰ روح اللہ تشریف لے آئے انہاں دے تذکرے انہاں دے پیدا ہون تو بعد شروع ہوئے۔ قربان منیا آمنہ میں تیرے در یتیم محمد پاک دے کولوں حجت تک دنیا تے آئے نہیں، ولادت باسعادت ہوئی نہیں، پاک پیغمبر دا حجہ میلاد ہویا نہیں، اللہ تذکرے تے چرچے پہلے بلند فرما دیتے ہیں۔ آؤ توجہ کرو اس نبی دا کیا مقام ہے جس نبی دے تو تے میں امتی ہاں۔ اللہ پاک نے کیویں پہلے تذکرے تے چرچے بلند فرمائے۔ او مسلمانوں نبی دے دیوانے او پروانے او توجہ فرماؤ۔ حضرت آدم صفی اللہ دا دور جس وقت حضرت آدم صفی اللہ دا آخری وقت آئے، حضرت آدم صفی اللہ اپنے بیٹے حضرت شیس علیہ السلام نو وصیت فرمائیں کہ اے میرے بیٹے میرے وصال تو بعد اگر تینوں کس چیز دی ضرورت ہوئے تا اللہ دے کولوں منگی، جے اگر تیری دعا قبول نہ ہوئے بل سونے محمد ذات درود پڑھ کے دعا کریں اللہ تیرے دعا قبول فرما لے سے۔ حضرت شیس علیہ السلام فرمانے لگے اے ابا جان محمد پاک کون ہے؟ حضرت آدم صفی اللہ فرمانے لگے میرے بیٹے تو تناج پہلی بار پہ سندا ہے، میں تو جنت دے وچوں کی آیا، میں جنت دے اندر کوئی ایسا درخت نہیں ویکھیا جس درخت ہر پتے دے سنے محمد دا نام لکھیا ہوئے۔ میرے سونے محمد مصطفیٰ جب تک دنیا تے آئی نہیں اللہ تذکرے تے چرچے پہلے بلند فرما دیتے ہیں، حتیٰ کہ وہ وقت آئے جب امام الانبیاء صلی اللہ علیہ وسلم سیدہ طیبہ عابدہ زائدہ حضرت آمنہ صلاح اللہ علیہ دے شکر مبارک دے اندر تشریف لے آئے نے۔ حضرت امہ آمنہ دے کولوں بڑیا جین خوشبوئیں شروع ہو گئی نے، علاقے والے محلے والے بڑے پریشان ہو گئے کہ پتہ نہیں ساڑھے محلے دے اندر کڑی تردی دکان کھل گئی ہے۔ جب غور کرتا ہے پتہ چلے خوشبوئیں تا حضرت عبدالمطلب دے گھر دے وچوں آندیاں، اے خوشبوئیں تا حضرت آمنہ دے کولوں آندیاں نے، حتیٰ کہ انہوں لوگوں نے گلہ کرنی شروع کر دیتیاں کہ جیسا عورت خوابت شور خواب میں خوابت مرات بات کوئی اور جڑیاں خوشبو استعمال نہیں کر دیاں کہ اے عبدالمطلب
نوتے بو جڑی او بڑی مہنگی خوشبوئیں استعمال کر دیے حضرت عبداللہ دی وصال کے بعد مہنگی خوشبوئیں استعمال کر دیے حتیٰ کہ گل چلدیاں حضرت عبدالمطلب تک پہنچ گئی ہے حضرت عبدالمطلب کے دل گھر دے اندر تشریف لے آئے نے تے آکے حضرت آمنہ نو کول بٹھا لے آئے تے بڑے ادب دے احترام دے نال فرمانے لگے میری تھی آمنہ تینوں پتہ تے ساڈا عرب دے اندر کتنا اللہ نے سانو اعزاز عطا فرمایا ہے ساڈا عرب دے اندر کتنا وقار ہے لوگ سانو بڑی نظر دے نال ویندے نے تے میری تھی آمنہ تینوں اے بھی پتہ ہے جس عورت دا کھاون تے شور فوت ہونے کھاون تے مرن تو بعد اور دا خوشبوئیں استعمال نہیں کر دیاں تے میری تھی تو میں ساتھ سیدڑیاں مہنگیاں خوشبوئیں کتھوں لے کے آنی ہے کیڑے بازار چوں لے کے آنی کیڑی دکان تو لے کے آنی ہے حضرت آمنہ سردیاں بھی پیاں اکھیں چوں آنسواں دی برسات ہے حضرت آمنہ روندی اکھاں دے نال فرمانے لگیاں بازو تانوں پتہ تے میں اج کئی کر فروش دکان تے نہیں گئی اج کئی بازار دے اندر نہیں گئی ابو جی میں تے خوشبو والے دکان بھی نہیں ویکھی حضرت عبدالمطلب فرمانے لگے میری تھیوت ماجرا کیا ہے سمجھ نہیں پیان دے حضرت آمنہ اپنے پیٹ وال شکم وال اشارہ کر کے فرمانے لگیاں ابا حضور ساریاں برکتاں اے سارا فیضان اس آمن والے مہمان دے اے ساریاں برکتاں اے سارا فیضان اس آمن والے مہمان دے ابو جی ہن تو سب پوچھے تو سن لو جدو دے مہمان بن کے میرے شکم دے اندر آئے میں بڑے عجیب حالات آگیا تو ویکھنے اگر وہ حالات آگیا تو میں دساں کسی بنو پاگل دے مجنون اکسو اے ابو جی جدو دے مہمان بن کے میرے شکم دے اندر آئے میں پتھرہ دے کولو گزر دیا پتھر میں نو سلام دے دینے میں درخت دے کولو گزر دیا درخت میں نو سلام دے دینے اے ابا حضور میں تنو کیا دسانا ہر رات جدو میں سندیاں خواب دے اندر کوئی اللہ نبی آکے میں نو مبارک بات دینے اے ابا حضور جدو دے مہمان میرے شکم دے اندر آئے میں بھی اپنی دویا سہیلیاں دے نال تو پانی بھرن واسطے جاندیاں میرے نال دیاں دویا سہیلیاں جڑیاں پانی لیندیاں نے لیکن جدو میرا نمبر آتا ہے جدو میری باری آندی ہے جدو میں خون نیڑے بیٹھیاں اس وقت میں نو پوکت دور سفر بھی ضرورت نہیں پہنی بلکہ جدو میں خون کنارے تلک دیا اس وقت خون پانی اٹھا اچھل اچھل کے میرے قدمان دے پسے لیندہ بہزور جویں جویں دل کرے باندے جاندے معاملہ وقت مندے ہوں کہ میں جس بستر تے بیٹھ دیاں اس بستر دے وچوں خوشبوان لگ پاندیاں نے جس سہیلی دے نال میں ہاتھ ملنیاں اس سہیلی دے ہاتھ دے وچوں خوشبوان لگ پاندیاں نے اے ابا حضور جویں جویں دل کرے پیاندے ہوں دا معاملہ اس حد تک پہنچ گیا ہے کہ جتنے میں اپنا لوا تو تھوک سکے نہیں اٹھوں ہی خوشبوان دے ہلے آن اتنی عظمت والا پیغمبر جب تک دنیا تے آئے نہیں ولادت باسعادت ہوئی نہیں میلاد ہویا نہیں تذکرے تے چرچے اللہ پہلے بلند فرما دیتے اللہ اکبر یا علی جدو میرے سونے محمد مصطفیٰ اس کائنات اندر تشریف لے آئے عرشہ والے نے خوشی منایا پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم سے آمن تو پہلے اس کائنات اندر اتنی جہالت آئی ظلمت آئی لوگ حکومت
نہیں، کوئی مقام نہ، عورت اگر بیٹی آئی کوئی عزت نہیں، کوئی عزت نہیں، بیوی آئی کوئی عزت نہیں، بہن آئی کوئی عزت نہیں، حتیٰ کہ دوستو بزرگوں جدو امام الانبیاء تشریف لے آئے، اللہ دے پاک پیغمبر نے آکے عورت کا مقام دسایا کہ عورت پوری نظر نال ویکھن دی چیز نہیں، عورت اگر تیری بیٹی ہے تاوی تیری عزت ہے، اگر تیری بہن ہے تاوی تیری عزت ہے، تیری بیوی ہے تاوی تیری عزت ہے، اور عورت اگر تیری ماں ہے تو ماں دے قدم تھلے اللہ جنت رکھی ہے۔ جدو میرے سونے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے، انتظار ختم ہو گئی، بلکہ اعلان ہوا، کیڑا اعلان؟ کہ مکیاں انتظارہ ہاتھی آئے، ہم تو سبحان اللہ، سبحان اللہ، جیڑے نبی دے سچے دیوانے بیٹھوا کو سبحان اللہ، جیڑے سچے پروانے بیٹھوا کو سبحان اللہ، ماشاءاللہ۔ ایک باری بات آپ کو سبحان اللہ۔ مکیاں انتظارہ ہاتھی آ جائے، مکیاں انتظارہ ہاتھی آ جائے، آمنا تیرا اللہ بھاگ جگایا، مکیاں انتظارہ ہاتھی آ جائے، کسی بھی پڑھ لو، مکیاں انتظارہ ہاتھی آ جائے، آمنا تیرا اللہ بھاگ جگایا، مکیاں انتظارہ ہاتھی آ جائے، آمنا تیرا اللہ بھاگ جگایا، پاک پیغمبر دے آمن دے نال کے ہوئے کہ بیت اللہ دے وچ موجودن جو صنم سارے، آمد آقا تیری تے اٹھے گئے منہ بھارے۔ آپ صلی اللہ علیہ وسلم سے پہلے بیت اللہ دے اندر 360 بت ہیں، جدو میرے پاک نبی دا میلاد ہویا، ولادت باسعادت ہوئی، وہ بت جڑیاں سجدہ ریز بیت اللہ دے وچ موجودن جو صنم سارے، آمد آقا تیری تے اٹھے گئے منہ بھارے، اب دے شوشے مجھ گئے تے کسرت ذکرے پھینکے، جادو کرتے ظالم شیطان گدیاں چھوڑ کے مر گئے، کملی والے چاننے آن پھیلا جائے، کملی والے چاننے آن پھیلا جائے، آمنا تیرا اللہ بھاگ جگایا، مکیاں انتظارہ ہاتھی آ جائے، آمنا تیرا اللہ بھاگ جگایا، اکھن گایا خدا دی سانگیوں دی آواز نہیں تکیا، عرب پھریاں عجم پھریاں کوئی دینا نتا نہیں تکیا، اکھن گایا خدا دی سانگیوں دی آواز نہیں تکیا، عرب پھریاں عجم پھریاں کوئی دینا نتا نہیں تکیا، اپنے لبانوں جد سنا عربی سجن کھولے، یار دے امتی سونا جھولے دے وچ بولے، اپنے لبانوں جد سونا عربی سجن کھولے، یار دے امتی سونا جھولے دے وچ بولے، رو رو سونے امت نو بخشوا جائے، سبحان اللہ۔ میرے سونے محمد مصطفیٰ دنیا دے اندر تشریف لے آئے، حضرت ام آمنہ فرمیندیاں نے کہ میں عجیب منظر ویکھیا کہ سونے محمد مصطفیٰ میری گود چ نکل کے زمین تے چلے گئے اور سجدہ ریز ہو گئے، اور زبان مبارک حرکت بھی کر دی، میں کن لا کے سنیا
اللہ دے پاک علیہ وسلم دی زبان مبارک دے الفاظ ہیں اللہم اغفر لامتی. دنیا تے آئے اپنی امت نے یاد کیتا، دنیا تے رہے امت دا غم تے فکر، دنیا تو جان لگے تم امت دا غم تے فکر. اس کریم نبی دے تو تے میں امتی ہاں. ہن شعر سنا ہے انشاءاللہ تہاڈا ایمان تازہ ہوسی. اگر ایمان تازہ ہوئے تو بلند آواز نال سبحان اللہ کہے. سبحان اللہ. اکھیں ندایا خدا دی سائیو جی ابان نہیں تکیا، عرب پھریاں عجب پھریاں کوئی بیناد دا نہیں تکیا. اپنے لبانوں جب سنائیں بھی سجن کھولے، یار دے امتی سنا جھولے دے وچ بولے، رو رو سونے امت نو بخشا جائے، رو رو سونے امت نو بخشا جائے. آمنا تیرا اللہ بھاگ جگایا ہے، مکیاں انتظارہ ہاتھی آیا ہے. آمنا تیرا اللہ بھاگ جگایا ہے. سبحان اللہ. اللہ پاک نے سورہ محمد مصطفیٰ کو اتنا کمال عطا فرمایا، اور اللہ پاک نے اپنے سورہ محمد مصطفیٰ کو جو بھی دیتا ہے عرفہ دیتا ہے اللہ دیتا ہے. اللہ دے خزانے دے اندر جڑی جڑی چیز قیمتی ہے اللہ وہ سورہ محمد مصطفیٰ کو عطا فرمائی. سیرت ویکھو اعلیٰ، صورت ویکھو اعلیٰ، کردار ویکھو اعلیٰ، گفتار ویکھو اعلیٰ، رفتار ویکھو اعلیٰ، دستار ویکھو اعلیٰ، مزاج ویکھو اعلیٰ، مراج ویکھو اعلیٰ، کرینہ ویکھو اعلیٰ، مدینہ ویکھو اعلیٰ. اور اللہ پاک نے سورہ محمد مصطفیٰ نے ایسی چیزاں عطا فرمائیں. میں جنہیں اگے آکھیا کہ اللہ دے خزانے دے اندر جڑی جڑی چیز قیمتی ہے اللہ وہ سونے محمد مصطفیٰ کو عطا فرمائیے. میرا اور میرے اکابرین دا عقیدہ ہے کہ اکھاں سارے نو اللہ دیتی ہیں، لیکن مصطفیٰ دی اکھاں دیاں کسی دی اکھاں نہیں ہو سکدیاں. ہاتھ اللہ سارے نو دیتے لیکن مصطفیٰ دے ہاتھاں جیسے کسی دے ہاتھ نہیں ہو سکدے. اللہ یار سارے نو عطا فرمائیں، محمد دے یاراں دے کسی دے یار عطا نہیں فرمائیں. میرے محمد مصطفیٰ دے یار تو آئیں. توجہ کرو. ایک رات دی خلوتیں، رات دی تنہائیں، سیدہ طیبہ عابدہ زاہدہ لائقہ فائقہ عفیفہ عتیقہ ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ پاک پیغمبر دے کول موجود. سیدہ عائشہ صدیقہ نے سوال کیتا یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم، آسمان پہ جتنے ستارے یا رسول اللہ انہ دی تعداد کیا ہے؟ اللہ دے پاک پیغمبر نے فرمایا عائشہ واللہ عالم انا نادر. عائشہ اللہ بہتر جان دے. حضرت عائشہ صدیقہ نے اگلا سوال کیتا ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اچھا تانوں تعداد بارے تعین کوئی نہیں یا رسول اللہ؟ تواڈے یاراں دے وچوں، تواڈے جانی ساراں دے وچوں، تواڈے حبداراں دے وچوں، تواڈے پیروکاراں دے وچوں، تواڈے آل و نصاب دے وچوں تواڈا کوئی ہو گیا بھی یار ہے جس دیاں نیکیاں آسمان دے ستارے نالوں زیادہ ہوئے. اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہاں عائشہ ایک میرا یہ یار ہے، اس میرے یار دیاں نیکیاں آسمان دے ستارے نالوں میں زیادہ ہے. حضرت عائشہ صدیقہ نے سوال کیتا یا رسول اللہ او تواڈا کیڑا خوش نصیب یار ہے جس دیاں نیکیاں آسمان دے ستارے نالوں میں زیادہ ہے. اللہ دے پاک پیغمبر نے فرمایا عائشہ میرا او یار عمر ہے جس نو میں اللہ کو رو رو کے منگے ہیں. حضرت عائشہ صدیقہ نے جدو حضرت عمر دا نام سنے خاموش ہو گئیاں. اللہ دے پاک پیغمبر دا چہرہ شناسن چہرہ پڑھنے
سیدہ عائشہ صدیقہ دا فرمایا عائشہ تو اگلا سوال کیوں نہیں کیتا حضرت عائشہ صدیقہ فرمانے لگے یا رسول اللہ آج میری بہت بڑی غلط فہمی دور ہو گئی ہے یا رسول اللہ میں اپنی سمجھ دیا ہوں تو سارے یاران دے وچوں تو سارے جانی سارا وفاداراں حقداراں پیروکاراں دے وچوں تو آل اور اصحاب دے وچوں میرے والد حضرت ابو بکر صدیق دا زیادہ مقام ہے لیکن اج تہاڈی زبان دے وچوں عمر دا نام سنے یا رسول اللہ میری غلط فہمی دور ہو گئی ہے مینوں پتہ چل گیا تہاڈے سارے یاراں دے وچوں عمر دا مقام زیادہ ہے اللہ دے پاک پیغمبر دا جملہ سنیا ہے اللہ دے پاک پیغمبر نے فرمایا نی میری حمیرہ نی میری عائشہ تم اپنے والد حضرت ابو بکر صدیق دی شان پہ پوچھ دی ہیں عائشہ تو اے سوال کیتا ہے کہ ستارے نالوں نیکیاں زیادہ کس دیاں ہیں تو اے سوال پہ نہیں کیتا کہ سارے نالوں نیکیاں زیادہ کس دیاں ہیں سبحان اللہ اللہ اکبر عائشہ تو اے سوال کیتا ہے نا جو ستارے نالوں نیکیاں زیادہ کس دیاں تو اے سوال تے نہیں کیتا جو سارے نالوں نیکیاں زیادہ کس دیاں عائشہ سن لے عمر دیاں ساری زندگی دی نیکیاں تیرے والد حضرت ابو بکر صدیق دی ایک رات دا مقابلہ نہیں کر سکتا سوچئے تو صحیح اللہ نے پاک وسلم نے فرما دیتا کہ عمر دیاں عمر بھر والد حضرت ابو بکر صدیق دی ایک رات دا مقابلہ نہیں کر سکتیاں آخر رات میں کی ہے کہ حضرت عمر نے ساری نیکیاں حضرت ابو بکر صدیق دی ایک رات کا راس کر دی عمر بھی تے کوئی عام انسان تے نہیں حضرت عمر کا وہ جوان ہے جس کو نبیوں دے سردار محمد پاک عمر کا او جوان ہے باقی سارے صحابہ میرے پاک پیغمبر کے مرید ہیں عمر میرے پاک پیغمبر کی مراد ہے عمر کا او جوان ہے ہر ایک نے اسلام قبول کیتے عمر او جوان ہے جس نے اسلام قبول کیتے حضرت والی جس رات مکے دے رب دیارے تے تجھا ہے در قرار جڑے باہر سردار آئے کھلے انہوں نے ہزاراں دیتے بھروسہ ہے سونے محمد مصطفیٰ حضرت علی شریف خدا نے سراخہ دے وچوں ویکھیا ہے تے گھبرا گئے تے فرمایا یا رسول اللہ دشمن آ گئے تو فلاں مقام اللہ کے کول سوال کیتا میرے اللہ اے میرے کریم اللہ اے میرے پالنہار اللہ اے میرے مشکل کشا سے اللہ نبی دیاں مانتا تا علی دے حوالے محمد تیری امانت کس دے حوالے اللہ کریم فرماتے ہیں کہ نبی دیا امانت علی دے حوالے
میرا سونا محمد میری امانت سونے ابو بکر صدیق نے امانت اللہ دے پاک علیہ وسلم نے فرمایا ہے علی یہ امانت میرا گھر ہے یا میری سبز چادر لے لے میرے بستر تے لیٹ وان اپنی اپنی قسمت دی گل ہے کسے کو میرے مصطفیٰ نے سبز چادر دے اندر سلایا ہے کسے کو ساوے روزے دے اندر سلایا ہے اور اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم اپنے گھر دے وچوں باہر اللہ پاک نے حفاظت فرمائی کفار مکہ دی ننگی تلواراں دے وچوں گئے ستے حضرت ابو بکر صدیق دے دروازے تے کائنات اللہ نے اس دن ویکھیا تو سب نے حکم ہوندا کہ چل اور صدیق اکبر رحمانی کے دروازے تے دستک اللہ دے پاک علیہ وسلم نے فرمایا میں اور کسی قوم سے نہ آیا بلکہ فرمایا کر یار صدیق تیاری ساڈے ازلا تو ہے یاری ہجرت دی منزل کاری کر یار صدیق تیاری ساڈے ازلا تو ہے یاری ہجرت دی منزل کاری صدیق اکبر آئے یا رسول اللہ میرے کاروبار تک کے بنسی اللہ دے پاک وسلم نے فرمایا صدیق تیرا کیا خیال ہے صدیق کا جواب سنا صدیق اکبر نے فرمایا میری حاضری آقا جانے میری حاضری آقا جانے جند جان کرا قربانی جند جان کرا قربانی میرے بس وچ نہیں انکاری میرے بس وچ نہیں انکاری ساڈی ازلا کیوں ہے یاری ہجرت دی منزل پاری فرمایا صدیق سوچ لے یہ راہ بڑی مشکل ہے سیداریاں نہیں بلکہ کنڈیاں دی ہیں صدیق اکبر نے فرمایا یا رسول اللہ ہن کیڑا سوچنا سوچو تو اس وقت دا ہوں تو میں تہاڈا کلمہ پڑھنا صدیق اکبر نے فرمایا یا رسول اللہ یاری دو قسم دی ہوندی ایک موڑ تائیں ایک توڑ تائیں میں موڑ والا ساتھی نہ میں توڑ والا ساتھی ہوں صدیق اکبر نے فرمایا ہر مشکل سر پہ جیسا ہر مشکل سر پہ جیسا میں لکیاں توڑ ایسا او میں لکیاں توڑ ایسا میں صدقے لکھ لکھواری میں صدقے لکھ لکھواری ساڈی ازلا تو ہے یاری ہجرت دی منزل کھاری اور چلدے چلدے صدیق اکبر دی نظر پئیاں مصطفیٰ دے قدماں تے عرب دے نکیلے پتھر اور میرے سونے محمد مصطفیٰ دے پیر مبارک رشم نال زیادہ روشن پیر سوج گئے زخمی ہو گیا صدیق دی دھار نکل گئی صدیق اکبر نے فرمایا رو کے کیوں سوج گئے پیر تیرے کیوں سوج گئے پیر تیرے ان کس نہیں کرتے میرے ان
کسے نہیں کردے میرے ان کسے نہیں کردے میرے بن جاواں سواری سچی اسنا تو ہے یاری اجرت دی منزل پا اس وقت میرے سونے محمد مصطفیٰ صدیق 3 میل کی چڑھائی چڑھ گئے غار ثور دے کول پہنچ گئے صدیق کو اپنی فکر نہیں بلکہ مصطفیٰ دا غم ہے کہ میری جان چلی رہی میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کے پیر مبارک کے اندر کنڈل لگ چکے میرے مصطفیٰ نے آنچ بھی نہ آئے صدیق اکبر نے فرمایا ہائیں ٹھہرو صدیق کیوں کہ کرے سے صدیق اکبر نے فرمایا پہلے صاف کرے ساوارے پہلے صاف کرے ساوارے ذرا ٹھہر بنو سرکارے او ذرا ٹھہر بنو سرکارے کیوں جان جناب دی پیاری مینوں جان جناب دی پیاری ساڈی اسینا تو ہے یاری ہجرت دی منزل پاری آخر سارے پڑھ لو کر یار صدیق تیاری ساڈی اسینا تو ہے یاری ہجرت دی منزل پاری عزیز ساتھی بزرگوں اللہ پاک نے تواڈے اوپر بہت بڑا فضل اور کرم اور احسان فرمایا اللہ نے تواڈے اس نبی دا امتی اور غلام بنایا جس نبی کو پیدا کر کے کائنات کے خدا نے اعلان فرمایا اے میرے مصطفیٰ اگر میں تجھے پیدا نہ کرنا ہوتا کائنات کے اندر میں اللہ کوئی شے پیدا دعائے مالک ارض و سما تو میں سارے مسلمانوں آقا کریم روح الرحیم راحت للعاشقین دا سچا سچا پکا عاشق اور غلام بنائے صحابہ نے بیعت نقش قدم تے چلن دی توفیق نصیب فرمائے حیات باقی ملاقات باقی دعوانا الحمدللہ رب العالمین کہ کونین کی تخلیق کا آقا تو سبب ہے کونین کی تخلیق کا آقا تو سبب ہے اسلام کا مفہوم تیرے در کا ادب ہے تاہا سے ایاں آقا تیری سیرت کا قصیدہ قرآن یاسی تیرا نام و لقب ہے احساس صداقت رکھتا ہوں آنکھوں میں حیا دل میں خیر شجاعت رکھتا ہوں ابو بکر عمر عثمان علی یاران نبی ان سب سے محبت رکھتا ہوں حضرات محترم میں بہت ہی ادب دے نال دعوت خطاب دے رہے ہیں خطیب پاکستان سرمایہ سنیت حضرت علامہ مولانا مفتی محمد جمیل طارق صاحب نے آپ خطاب بھی فرمان اور آخر تے انشاءاللہ آپ دعا بھی فرمائسن سارے حضرات حضرت سن انشاءاللہ ایمان تازہ ہو سی اہل علاقہ واسطے کتنی بڑی قابل فخر بات ہے کہ اللہ نے تو انہوں ایسا ہیرہ عطا فرمایا جنہوں نے تربیت کرنے والے بڑے بڑے اکابرین بڑے بڑے اسلاف اور جنہوں نے تربیت جامع حقانیہ سائیوال دے اندر کی تھی اللہ پاک انہوں علماء اکرام دا حضرت مفتی صاحب دا سایہ سارے دے صرف تعدیر سلامت رکھے اور بڑے حضرت کو اللہ انہوں نے درجات بلند فرمائے یقیناً اے لوگ سرمایہ ہیں انہوں نے گل سننا ساڑھے واسطے بڑی اعزاز دی بات ہے سارے حضرات حضرت مفتی صاحب دا بیان سنائے اور آخر میں دعا کر کے اس کے بعد لنگر انتظام ہے کوئی بندہ بھی لنگر کھانے بغیر نہ جوے آئے کیونکہ نوجوانوں نے دوستوں کی محنت کاوش ہے اللہ تعالیٰ قاری الیاس صاحب اور حافظ عبداللطیف صاحب اور دیگر انہوں نے رفقا جتنے بھی ہیں انہوں نے سارے دی محنت کاوش اپنی بارگاہ وچ قبول فرمائے اور آخر تے
इंशाअल्लाह ताला इस महफिल का सवाब हुजूर दी सारी उम्मत को बख्शिया जासी। खसूसन चावे वाला और जितने हज़रात असी सारे इस मजमे के अंदर इस महफिल के अंदर तशरीफ फरमा और उन्होंने रिश्तेदार अजीज़ो अकारब इंशाअल्लाह ताला हज़रत मुफ्ती साहब दुआ के अंदर उन्होंने भी याद कर सन। दावत खिताब दे रहे हैं खतीब अहले सुन्नत हज़रत मौलाना मुफ्ती मोहम्मद जमील तारिक साहब ने कि अपने खूबसूरत आवाज अंदाज से नाल साढ़े दिलों को मुनव्वर फरमा। नहमदुहु व नुसल्ली व नुसल्लिमु अला रसूलिहिल करीम अम्मा बाद। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। लक़द मन्नल्लाहु अलल मुअमिनीना इज़ बअस फ़ीहिम रसूला मिन अनफुसिहिम यतलू अलैहिम आयातिही व युज़क्कीहिम व युअल्लिमुहुमुल किताब वल हिकमह व इन कानू मिन क़ब्लु लफ़ी ज़लालिन मुबीन। वक़ाल अन्नबिय्यु सल्लल्लाहु अलैहि वसल्लम अना रहमतुम मुहदात सदक़ल्लाहु व सदक़ रसूलुहुन नबियुल उम्मियुल करीम व नहनु अला ज़ालिका लमिनश शाहिदीन व शाकिरीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। बुजुर्गान मोहतरम, सब तो पहले मैं अपने बिरादर अजीज जनाब कारी मोहम्मद इलियास साहब नो अज दी इस बाबरकत और मुबारक महफिल दे इनइकाद ते उन्हां दी पूरी टीम समेत उन्हां नूं मुबारकबाद पेश करांगा और उस तो बाद जेड़े साडे मेहमानां ने गिरामी तशरीफ ले आए साडे बिरादर मोहतरम बहुत खूबसूरत अंदाज आवाज जनाब फारूक भाई जलबाना साहब और कारी सफदर साहब माशाअल्लाह तो हज़रात ने खूबसूरत बयान समाअत कीता। दीगर साडे तमाम मेहमानां ने गिरामी अल्लाह पाक उन्हां दी तशरीफ आवरी और साडी हाज़री अल्लाह पाक कबूल फरमाए। मैं पहले भी बिला तकल्लुफ बिला मुबालगा गल करां कि कारी इलियास साहब को माजरत की आई कि असी इलाके दे हां साडा बयान अक्सर जुमले ते भी साथी सुनते रहते हैं, मुलाकात भी अल्हम्दुलिल्लाह होती रहती है, आपस में मोहब्बत प्यार भी है, लेकिन इन्हां दे इसरार की वजह तो मैं बिल्कुल थोड़ा टाइम ज्यादा नहीं लेना। बड़ा तफसीली हुजूर दी शान ते हुजूर दी सीरत ते कारी साहब ने बयान तुहानू सुनाया, तुहाडे ईमान नू गरमाया, ताज़ा कीता। ईमान ताज़ा होया जिन्हां दा होया सच बोलिया होया ना, मेरा तो होया। अल्लाह पाक सानू हुजूर दी सच्ची गुलामी नसीब आमीन। तो मेरे दोस्तों, मैं बिल्कुल मुख्तसर कारी साहब के हुक्म ते दो चार गल्लां करके इंशाअल्लाह बहुत जल्दी तुहानू असली जेड़ी साडा मकसद हयात आप छोड़ांगा, चलो बेजा नहीं, लंगर का जड़ा ऐलान किया जा रहा है उस वास्ते इंशाअल्लाह जल्दी तुहाडी जान छोड़ दे सा। सिर्फ दो चार अकीदे दियां नज़रिए दियां गल्लां करसां। आज मेरा ख्याल रबीउल अव्वल दी पहली रात है, क्योंकि इन्हें ना ते इस महीने दे आवन ते कौन खुश है? सारे खुश हैं ना माशाअल्लाह, क्योंकि इस महीने दे अंदर साडे नबी दा मिलाद है, साडे नबी दी विलादत है, साडे नबी दी तशरीफ आवरी है। लेकिन मैं चूंकि एक मदरसे दा तालिब इल्म एक दारुल इफ्ता दे अंदर बैठ के अल्लाह पाक ने चंद उलमा दे जूते सीधे करन दा मौका दिता, मैं गल्लां करनियां खरियां ते सोहणियां ते अकीदे दी, क्योंकि याद रखो अकीदा ठीक है तो कामयाबी है, ठीक है ना जी। इस वास्ते ये मुबारक महीना रबीउल अव्वल दा महीना, बाबरकत महीना, अज़मत वाला महीना, शान वाला महीना, इहदे अंदर साडे नबी दा सारे बोले सो साडे नबी दा आप दी विलादत व सआदत है, आप दी तशरीफ आवरी है। जिस तरह कारी साहब फरमा रहे हैं साडे नबी दी ए शान है कि आप आए सब तो आखिर च, लेकिन आप दी तखलीक और आप दा जिक्र, आप दा तज़किरा सब तो पहले। मैं तफसीलात में नहीं जाऊंगा। कासिमुल उलूम वल खैरात हुज्जतुल इस्लाम हज़रत मौलाना मोहम्मद कासिम नानोतवी रहमतुल्लाह अलैह ने इसकी बड़ी खूबसूरत मिसाल लिखी है। आप फरमाते हैं कि जिस तरह स्कूल के अंदर पढ़ने वाला बच्चा ओदे कोल साइंस का एक आला होता है, प्रकार होता है, ओनू जदों कागज के उत्ते दायरा बनाने वास्ते रखिए ना, तो जिथों दायरा बनाना शुरू करिए पढ़े लिखे हज़रात तवज्जो कर से उत्थे एक नुक्ता लगता है, उस नुक्ते नूं पूरे दायरे दा क्या दें मरकज, पूरे दायरे का क्या दे मरकज। ए नुक्ता लगा सब तो पहले, लेकिन पूरे दायरे का है भी बोलो
ہے بھی مرکز لیکن نظر تاں اسی جدو تسی دائرہ مکمل کر کے اس کاغذ کو آلے نو جیسو مولانا فرماندے اسی طرح ساڈے نبی دی مثال ہے اللہ پاک نے نبوت جڑا دائرہ لگایا او دا سب تو مرکزی نقطہ ہے محمد صلی اللہ علیہ وسلم. اس پورے دائرے دا مرکز کون ہے؟ حضرت محمد صلی اللہ علیہ وسلم جی نقطہ سب تو پہلے لگا. اسی طرح تخلیق میں ساڈے نبی دی سب تو پہلے جویں نقطہ نظر آخر وچ آیا اسی طرح ساڈے نبی دنیا وچ تشریف لے آئے سارے نبیاں تو آخر وچ آپ کی تشریف آوری تو بعد اللہ نے نبوت دا دروازہ ہمیشہ واسطے بند کر چھوڑیا. پھر آپ صلی اللہ علیہ وسلم نے عظمت شان مقام بلندی اللہ نے کتنی عظمت عطا فرمائیاں. فارسی دے اندر کسی شاعر نے فرمایا حسن یوسف دم عیسیٰ ید بیزاداری حسن یوسف دم عیسیٰ ید بیزاداری آنچ خوبا ہمدارن تو تنہا داری. فرمایا کہ اللہ نے جتنی خوبیاں جتنے کمالات جتنے بھی مقامات جتنی بلندیاں جتنی عظمتیں تنہا تنہا فردن فردن سارے نبیوں کو عطا فرمائی تھی. شاعر کہتا ہے وہ ساری خوبیاں اللہ نے ہمارے نبی میں جمع فرما دی. وہ ساری خوبیاں حضور میں اللہ نے جمع کر دی ہیں. یہ شان ہے میرے نبی کی, یہ عظمت ہے میرے نبی کی. اور ہم تو الحمدللہ سارے نبی کے امتی ہیں. حضور کا کلمہ پڑا ہے, حضور پہ ہمارا ایمان ہے. اونچی آواز سے حضور پہ ہمارا ایمان ہے. آؤ میں تمہیں اس کی بات بتاؤں جو حضور کی ختم نبوت پہ حضور کی نبوت پہ ایمان نہیں رکھتا, عیسائی مذہب سے تعلق رکھتا ہے, عیسائی ہے, بیروت کا رہنے والا عیسائی. اس نے ایک کتاب لکھی انگریزی زبان دے اندر. اس نے لکھا ہے کہ 100 دنیا میں بڑے بڑے لوگ بڑے آدمی انہاں دا میں ذکر کرنا چاہنا. بیروت دا عیسائی ہے, مسلمان نہیں, حضور دا کلمہ نہیں پڑھیا, حضور تے ایمان لائے کے نہیں آیا. لیکن آدھا ہے جدو میں پوری تاریخ کا جائزہ لیا, پوری کائنات کو چھان ماریا, پوری تاریخ کا مطالعہ کیتا, بیروت دا عیسائی بھی آکر کے مجبور ہو گیا کہ سونے محمد جیسا بندہ نظر نہیں ہے, سونے محمد جیسی ہستی نظر نہیں ہے. عیسائیاں دا بھی اے نظریہ اور انہوں نے لکھ دیتا ہے اسی دا الحمدللہ مسلمان. اسی دا کون مسلمان. کسی عربی دے شاعر نے کہا نا مزد الدہور وما اتینا بمثلہ, متنبی دا شعر ہے, مزد الدہور وما اتینا بمثلہ ولقد اطاف عجزنا عن نظرائہ. اے میرے پیارے نبی, جب سے آپ دنیا میں تشریف لے آئے, آپ سے پہلے بھی آپ کے بعد بھی مائیں اس بات سے عاجز آ چکی ہیں کہ آپ جیسا بچہ پیدا کریں. آپ تو ایسی عظمتیں لے کے آئے, آپ ایسی شان لے کے آئے, ایسا بلند مقام لے کے آئے جن کو اللہ نے اپنا حبیب فرمایا, اپنا محبوب فرمایا. لیکن میرے دوستو جو قرآن کا میں نے حصہ پڑھا ہے, قرآن کی آیت پڑھی ہے, اس پہ بس 2-4 باتیں عرض کروں گا. اللہ فرماتے ہیں لقد من اللہ علی المؤمنین, البتہ پکی بات ہے, لقد تحقیق کے لیے پکی بات ہے, شک و شبہ کی گنجائش نہیں ہے. یہ لقد اس لیے ہے, عربی جو سمجھتے ہیں وہ اس بات پہ غور کریں گے. لقد لام بھی تاکید کا, قد بھی تاکید کا, ماضی پہ داخل ہوا تو اللہ کہہ رہے ہیں شک و شبہ کی گنجائش پکی بات ہے. من اللہ علی المؤمنین, میں خدا نے ایمان والوں پہ احسان کیا. کن پہ بولو سارے ایمان والے بلند آواز سے بولے, کن پہ احسان ہے؟ یا اللہ احسان کو تیرے اتنے ہم شمار کرنا چاہیں تو ہم شمار, ہم گننا چاہیں تو ہم تیرے احسانات کی گنتی. یا اللہ وہ کیسا احسان ہے, کون سا احسان ہے جس کا تو احسان جتلاتا ہے. اللہ فرماتے اس بعث فیہم رسولا, فرمایا دیکھ تو صحیح میں نے تجھے اپنا حبیب عطا فرمایا, اپنا محبوب عطا فرمایا. آگے اللہ فرماتے ہیں ہے تم میں سے, لیکن اس کے آنے کا مقصد کیا ہے؟ وَيُزَكِّيهِمْ, پہلا مقصد میرے نبی کے دنیا میں آنے کا, یہ ولادت کا مہینہ ہے, میلاد کا مہینہ ربیع الاول. اس مناسبت سے میں عرض کروں گا, آپ توجہ کریں گے. اللہ فرماتے ہیں میں نے اپنے نبی کو جو مقصد دے کے بھیجا دنیا میں, میرا نبی جس مقصد کے لیے آیا ان مقاصد میں سے پہلا مقصد وَيُزَكِّيهِمْ, میں نے اپنے نبی کو دنیا پاک کرنے کے لیے بھیجا, کائنات کو پاک. اونچی آواز سے بولو. حضور کے آنے کا پہلا مقصد کیا ہے؟ تزکیہ کرنا, پاک کرنا,
لوگوں کو گناہوں سے نکال کے، گندگی سے نکال کے، نجاست سے نکال کے پاک راستے پہ ڈالنا، لوگوں کو آ کے کائنات میں، دنیا میں، دھرتی پہ پاک کرنا، یہ میرے نبی کے آنے کا بولو مقاصد میں سے پہلا۔ اور آگے فرمایا دوسرا مقصد وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، میرے نبی کو میں نے اس لیے بھیجا، اللہ فرماتے ہیں تاکہ وہ قرآن کی، کتاب کی، حکمت کی تعلیم دے گے۔ دنیا کا ضابطہ بھی ہے، پہلے برتن میں دھو کے صاف کریں گے اور تاں وچ دودھ پہنے انہیں ہے کہ نہیں؟ پہلے برتن میں دھو کے صاف کیتا جاتا ہے، پھر سالن، پھر دودھ، پھر پانی۔ اسی طرح اللہ فرما رہے ہیں میں نے اپنے حبیب کو اس لیے بھیجا تاکہ پہلے لوگوں کو جا کے بولو، تاکہ پہلے لوگوں کو جا کے پاک کرے، پھر کتاب و حکمت کی تعلیم دے، پھر ان کے اندر حکمت کو بھرے، کتاب کی تعلیم دے، کتاب کا علم عطا کرے۔ میرے نبی آئے کس لیے بولو بولو پاک کرنے کے لیے۔ تو اگر یہ کہا جائے کہ حضور کی 63 سالہ زندگی میں صرف 5 بندے یا 4 بندے پاک ہوئے تو اس کا مقصد کیا ہوا؟ میرا نبی کامیاب ہوا؟ تو اڈے ہائی سکول رد اندہ اگر ریزلٹ آگے دعویاں لگا، میں کیونکہ سادہ جہاں بندہ سادیاں گلنا کرے ساں، رد اندہ ریزلٹ آگے دعوی جماعت دا جی 70 بچے آن دعوی نکلا سے چو صرف 4 پاس ہوئے، باقی سارے فیل ہو گئے۔ کیوں جی بزرگوں کے آگ سے استادہ بڑی محنت کی جی کہ اکثر ہوئی، سکول تک ناکام ہو گیا نا، اساتذہ کامیاب نہ ہوئے، اساتذہ نے محنت نہیں کی، تو لہٰذا میرا نبی آیا پاک کرنے کے لیے۔ اگر یہ کہا جائے صرف 4-5 بندے پاک ہوئے ساری زندگی میں تو یہ میرے نبی پہ بہتان ہے، میرے نبی کی بے ادبی ہے، میرے نبی کی توہین ہے۔ نہیں، ہمارا مسلمانوں کا عقیدہ ہے، اہل سنت والجماعت کا عقیدہ ہے، جو بھی میرے نبی کے در پہ آیا پاک ہو گیا۔ سبحان اللہ۔ جو بھی میرے نبی کے در پہ آیا وہ صحابہ ہو تو پاک ہیں، اہل بیت ہو تو پاک ہیں، نبی کی آل ہو تو پاک ہو، در والے ہیں تب بھی پاک ہیں، گھر والے ہیں تب بھی، اونچی آواز سے، در والے ہیں تب بھی پاک ہیں، اور گھر والے ہیں تب بھی پاک ہیں۔ اگر 70 بچوں میں سے 4-5 بچے کامیاب ہو جائیں، باقی فیل ہو جائیں، آپ استاد کو کامیاب نہیں سمجھتے، آپ استاد کو ناکام سمجھتے ہیں، تو میں کیسے مان لوں کہ میرے نبی کی 63 سالہ محنت میں صرف 5 کو کیا؟ نہیں، اللہ تو فرما رہے ہیں ہم نے اپنے حبیب کو بھیجا ہی کس لیے ہے؟ بولو بھیجا ہی کس لیے ہے؟ تو پھر 5 تن پاک نہیں، عقیدہ بناؤ سب تن پاک، اونچی آواز سے عقیدہ بناؤ 5 تن پاک نہیں بلکہ 5 شان والے، 12 شان والے، 14 شان والے۔ نہیں، ہم تو اس سے بڑھ کے عقیدہ رکھتے ہیں کہ نبی کے در پہ جو بھی آیا وہ بولو نبی کے در پہ جو بھی آیا وہ سارے صحابہ شان والے، ساری اہل بیت، نبی کی ساری آل پاک ہے۔ اور آخری بات سمیٹتے ہوئے بات کو عرض کروں گا، صحابہ کون ہیں؟ آج نبی کی شان قاری صفدر صاحب بیان کریں، بھائی فاروق بیان کریں، میرا نبی ساری کائنات جو سب تو سونا، میرا نبی ساری کائنات جو سب تو اچھا، میرا نبی ساری کائنات جو سب تو سچا۔ اسا نبی نو ویکھیا ہے کیوں بھائی؟ سن کیا دسیا ہے کہ نبی سارے تو سونا ہے؟ بول دے نہیں، کیا دسیا ہے؟ صحابہ۔ ہم جتنی بھی نبی کی بات کریں گے، نبی کی عظمت، نبی کی سیرت بیان کریں گے، یہ ہمارے تک، ہم تک کس نے پہنچائی ہے؟ اور یہ کلمہ جو ہم پڑھتے ہیں مسلمان ہیں، یہ ہم تک کس نے پہنچایا؟ قرآن کس نے پہنچایا؟ دین کس نے پہنچایا؟ ایمان کس نے پہنچایا؟ رائے گڑھ کے بڑے مرکز میں ایک دفعہ مشورہ ہوا، توجہ کرنا، میں بات کو اپنی بالکل مختصر کرنا چاہ رہا ہوں۔ رائے گڑھ کے بڑے مشورے میں مشورہ ہوا کہ امریکہ دے اندر ایک جزیرہ ہے، ایک علاقہ ہے، حالی تک اتنے اسلام کا پیغام نہیں پہنچیا، اسلام کی دعوت نہیں پہنچی، تبلیغی جماعت اسلام کا پیغام لے کے نہیں گئی۔ مولانا عبد الرحمن صاحب غالباً ان کا نام ہے فیصل آباد کے، کہنے لگے میرے دل میں تمنا خواہش پیدا ہوئی کہ جلدی جماعت بنا کے میں اس جگہ تے اسلام کا پیغام سب تو پہلے دین کی دعوت لے کے جاسا۔ جماعت بنائی، ویزا لگوایا، جلدی اتنے پہنچے، توجہ کرے آئے، آدھے عصر دے ٹائم ساڑی جماعت اتنے پہنچی، جس وقت بستی اچ داخل ہوئے تے اذان دی آواز آئی۔ سبحان اللہ۔ آدھا اسی تو حیران رہ گیا، سن رائی وینڈا لگا چاہا کہ اس سے ہر اسلام کا پیغام نہیں پہنچیا، اسلام کی دعوت نہیں پہنچی، ہم تو خوش تھے کہ ہم پیغام لے کے آ رہے ہیں، دعوت لے کے آ رہے ہیں، یہاں تو اذان ہو رہی ہے۔ بستی میں
داخل ہوئے, مسجد میں گئے, جماعت کے ساتھ نماز پڑھی, امام صاحب سے ملاقات ہوئی, امام صاحب سے کہا ہم رائمنڈ سے پاکستان سے آئے ہیں, ہماری تشکیل ہوئی ہے, ہم نے یہ سنا تھا یہاں پیغام دین کا نہیں پہنچا, اسلام کا پیغام نہیں پہنچا, یہاں دین کی دعوت نہیں پہنچی, ہم تو بڑی خوشی سے آئے تھے, لیکن یہاں تو مسجد بھی ہے, اذان بھی ہے, با جماعت نماز بھی. مولوی صاحب فرماندے امام صاحب میرا بازو کھدیا ہے نہیں, مسجد آئی, مسجد دے نال لے کے گئے, چھوٹی چھوٹی چار دیواری بڑی کھلوتی آئی, اتھے سال لے کے گئے 3 قبراں, کتنیاں 3 قبراں. اس مولوی امام صاحب نے مسکرا کے کہا جناب اے نبی دے صحابہ دی, نبی دے یاراں دی, نبی دے غلاماں دی قبراں ہیں, ساڈے امریکہ دے اندر بھی سب تو پہلے اسلام دا پیغام لے کے پہنچے تے نبی دے صحابہ پہنچے. سبحان اللہ. شور کوٹ دے علاقے صحابہ دی قبراں, سکھرے صحابہ دی قبراں, جاؤ دنیا پھرو صحابہ دی پوری دنیا چ قبراں ملدیاں. اے صحابہ کس واسطے آئے ہیں؟ کوئی تجارت مقصد نہیں, کوئی جناب سراب مقصد نہیں, کوئی پیسہ کمانا مقصد نہیں, کوئی ملازمت مقصد نہیں. اج تو تے میں نبی دا کلمہ پڑھدے بیٹھے ہاں, نبی دا ذکر سنتے پے ہاں, نبی دے ذکر دی محفل سجائی بیٹھے ہاں. اے قربانیاں ہیں صحابہ دی, جنہاں دیاں. اور ایک جملہ ہے کسی شاعر کا ایک شعر ہے کہ صحابہ رب کو کتنے پیارے, مدح سرا قرآن کے پارے. صحابہ رب کو کتنے پیارے, مدح سرا, بولو, مدح سرا قرآن کے پارے. قرآن پاک سورۃ الکہف 15ویں سپارے دے اندر آیت ہے. آج سانو آکھیا جاندا ہے باتیں لگا ہے کہ صحابہ کو نظرہ پھیر لو, صحابہ نو چھوڑ دیو, تسی صحابہ کیوں کر دیو؟ حالانکہ 15واں سپارہ سورۃ الکہف دے اندر آیت ہے 27 نمبر آیت. اللہ فرماندے ولا تعد عیناک عنہم, اے میرے حبیب انہاں صحابہ کو تسا نگاہاں نہیں پھیرتے. حفاظ کرام بیٹھے, سورۃ الکہف 15واں سپارہ آیت نمبر 27, آیت نمبر 27, اللہ فرما رہے ولا تعد عیناک عنہم, اے میرے سونے حبیب انہاں صحابہ کو تسا نگاہاں نہیں پھیرنیاں. کیوں؟ اس واسطے کہ اللہ نو بڑے پیارے لگے, صحابہ اللہ نو بڑے پیارے لگے. اس وقت الحمدللہ ثم الحمدللہ پورے ملک کے اندر, پوری دنیا کے اندر فضا بن چکی ہے. بریلوی, دیوبندی, اہل حدیث سارے ایک سٹیج تے اکٹھے ہو کے جڑی محرم دے اندر گستاخیاں ہوئیاں انہاں دے جواب دے اندر جمع ہیں. اور ساڈا ہکو مطالبہ ہے حکومت پاکستان کولو کہ جڑا نبی دی گستاخی کرے, جڑا صحابہ دی گستاخی کرے, جڑا نبی دی آل دے وچ کسے دی گستاخی کرے, اونوں سزا, بولو تو صحیح, اونوں سزا ملنی چاہیے. ایک بل پنجاب اسمبلی دے اندر پیش کیتا گیا, تانوں پتہ ہو سی حافظ عمار یاسر ساڈے تلا گنگ دے ایم پی اے, انہاں نے چودھری پرویز الہی نے, انہاں نے پنجاب اسمبلی دے اندر ایک بل پیش کیتا. اس بل دا جڑا عنوان ہے تحفظ بنیاد اسلام, تحفظ بنیاد اسلام. اے دا کیا مطلب ہے کہ پورے ملک پاکستان دے اندر کوئی بدبخت اللہ دی گستاخی ہونی چاہیے کہ نہیں جی, اللہ دی گستاخی دی کسے نو جرت نہ ہوئے. اس بل دا مقصد ہے کہ نبیاں وچوں کسے نبی دی گستاخی دی کسے نو جرت, کسے نبی دی گستاخی ساڈے ملک وچ نہ ہوئے. اور آخری نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم دی شان دے اندر کوئی بدبخت گستاخی اور بے ادبی نہ کرے. اگلا بیان دا حصہ صحابہ کرام وچوں کسے صحابی دی توحید دی اجازت, نبی دی آل وچوں کسے نبی دے گھرانے دے وچوں کسے مقدس شخصیت دی توحید. اور اگے ود کے اس بل دا یہ بھی حصہ ہے کہ اللہ دے ولیاں کہندا ولیاں تے ایمان ہے, سارے بلدے ہو نا, کہ اس ملک دے اندر کسے اللہ دے ولی دی بھی کوئی توہین اور گستاخی. ہن تواڈے کول پوچھدا اے جڑا بل دا حصہ میں پڑھ کے سنایا کہ اللہ دی توہین نہ ہوے, نبیوں دی توہین نہ ہوے, آخری نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم دی توہین نہ ہوے, صحابہ وچوں کسے صحابی دی توہین نہ ہوے, نبی دی آل وچوں کسے نبی دے آل دی مقدس ہستی دی توہین نہ ہوے. اور اسی طرح اس بل دا حصہ ہے کہ ولیاں وچوں کسے ولی دی توہین اور بے ادبی اور گستاخی. ہن تواڈے کول پوچھنا ہے, ہاتھ کھڑے کر کے تساں جواب دینا ہے, اے بل پاس ہونا چاہیے کہ نہیں جی, اے قانون بڑھنا چاہیے کہ نہیں, اے
साडा मुतालबा है हुकूमत पाकिस्तान कोलों जेड़े इस मुल्क के हालात को बिगाड़ना चाहते हैं, इहदे अंदर दहशतगर्दी फैलाना चाहते हैं, इहदे अंदर बदअमनी फैलाना चाहते हैं। जिस तरह डॉक्टर आदिल खान साहब रहमतुल्लाह अलैह पिछले दिनों के अंदर शहीद कर दिया गया। मैं तो जुम्मे ते भी आख्या उन्होंने जुर्म किया, उन्होंने कराची के अंदर 2017 के अंदर आके उन्होंने बरेलवी देवबंदी अहले हदीस नूं एक जात इकट्ठा किया और साल इकट्ठा होना चाहिए कि नहीं होना चाहिए। उसी के चाहते हो इन्हें लड़ते रहिए या इकट्ठे हो जाइए इकट्ठे हो जी। बस उन्होंने एक किरदार अदा किया, सारिਆਂ ਨੂੰ इकट्ठा किया, उन्होंने शहीद कर दिया गया, उन्होंने रस्ते को हटा दिया गया। साडा इहो मुतालबा है हुकूमत पाकिस्तान को कि इस बिल को पास करके कानून बनाओ कि इस मुल्क के अंदर किसी की भी गुस्ताखी और बेअदबी ना होवे, बर्दाश्त असी ना कर सकते। बाकी अगली जुमेरात आमन वाली इस सिलसिले के अंदर चनाब नगर के अंदर कॉन्फ्रेंस हो रही। इस वास्ते जरा ना जी चनाब नगर के अंदर जुमेरात जुम्मा 2 दिन कॉन्फ्रेंस है खत्म नबुव्वत, उस तो अगली जुमेरात को फिर गोल चौक के अंदर कॉन्फ्रेंस है, उस तो अगली जुमेरात को ईदगाह के अंदर कॉन्फ्रेंस है। कौन कौन इन कॉन्फ्रेंस के अंदर जाने का इरादा करे, कोशिश करे सो ना इंशाअल्लाह। देखो एक बुजुर्ग का इंतकाल होया, मरना असा सारा दुनिया छोड़ के चला जाना है, कोई पता नहीं भरोसा वक्त दा किस वक्त बुलावा आ जावे। एक खत्म नबुव्वत दा एक आलिम एक बुजुर्ग जिन्हें सारी जिंदगी नबी की खत्म नबुव्वत दा काम किया, आखिरी वक्त आया रिश्तेदारां नूं पुत्रां नूं भिरावां नूं आखन लगे चलो भाई कमरा खाली कर दो, मैनू लैण वाले आ गए, मैनू इजराइल के दीगर फरिश्ते जन्नत के फरिश्ते नजर आते थे, सबको बाहर निकाल दिया। फरमाया ये मेरे इस्तिकबाल के लिए आए हैं और ऐलान हुआ कि इन्होंने सारी जिंदगी खत्म नबुव्वत का काम किया, इसलिए अल्लाह ने कामयाब कर दिया। इस वास्ते साडा एक मुतालबा है हुकूमत पाकिस्तान को, बहरहाल एक फरमाइश भी है, क्योंकि आखिरी गल ये भी कर देवा कि असी जिवें सिद्दीक दा हारी साहब जिक्र कर रहे हैं, अल्लाह दी कसम सिद्दीक दा जिक्र होवे तां भी साडा चेहरा खुला तरह खिलदा है, अली दा जिक्र होवे तां भी साडा चेहरा खुला, जिन्हां दा खिलदा है सिर्फ वो बुलिया अली भी साडा इमाम, सिद्दीक भी साडा, बोलो सिद्दीक भी साडा। और फिर मुहर्रम का महीना पिछला सफर तो पहले पिछला महीना मुहर्रम का गुजरा, हजरत अली ने 6 बेटे करबला दे शहीद है। कितने? 6। बोलो बोलो कितने? 6 बेटे करबला दे शहीद है। हजरत अली का बेटा मोहम्मद करबला दा शहीद है, हजरत अली का बेटा अब्दुल्ला करबला दा शहीद है, हजरत अली का बेटा गाजी अब्बास करबला दा शहीद है, हजरत अली का बेटा इमाम हुसैन करबला दा शहीद है। अल्लाह की कसम जिम्मेदार मौलवी अपने मसलक दा, मैं कुरान ते हदीस पढ़ के तुम्हारे सामने जिम्मेदारी नाल गुफ्तगू करना बैठा। हजरत अली का बेटा करबला दा शहीद हसन हुसैन का भाई है, नाम अबू बकर है। ना के है अबू बकर, अबू बकर अली दा 6वां बेटा करबला दा शहीद है, हसन हुसैन दा भाई है, अली दा बेटा है, नाम उस्मान है। सुभान अल्लाह। ना के है उस्मान है, लिहाजा असी अली वाले हैं, अली नाल भी प्यारे, अली दे बच्चियां नाल भी प्यारे, बोलो अली दे बच्चियां नाल भी, और करबला दे सारे शहीदां नाल सन, सारे शहीदां नाल सन प्यारे। ताई दासी सुन्नी जिवें हसन ना रखेन्या, हुसैन ना रखेन्या, इन्ने अबू बकर ना रखेन्या, उमर ना रखेन्या, गाजी अब्बास इन्हां दा अलम लाया जांदा है। इन्हां दे सक्के भिरा दा नाम उमर है। सुभान अल्लाह। सक्के कुछ अकीदे दी गल्लां ही बताया करो ना। हजरत गाजी अब्बास के सक्के भिरा दा अली दे पुत्र दा नाम के है? हजरत अली 18 पुत्रां विच 2 दा नाम उमर रखिया ने। हुण वेख लविया जेदा उमर दा नाम सुन के चेहरा तवे दे पिछले पासे आ हो वने ते परेशान ते घबराहट ते चेहरे ते जिल्लत ते रसवाई छा वने, समझिया है कि अली नु मन्नण वाला, अली नु मन्नण वाला हुंदा तां अली दे पुत्रां नाल प्यार करेंदा। अली अपने 18 पुत्रां विचों 2 दा नाम, ऊंची आवाज नाल 2 दा नाम उमर रखिया। इस वास्ते ज्यादा बड़ा प्यारा लगदा है नाम अली दा। सुभान अल्लाह। बड़ा प्यारा बड़ा सोना बड़ा मिठा लगदा है नाम अली दा, ए सुन्नी असल विच गुलाम अली दा। बड़ा प्यारा बड़ा सोना बड़ा मिठा लगदा है नाम अली दा, बड़ा प्यारा लगदा है नाम अली दा, ए सुन्नी असल विच गुलाम अली दा। मस्जिद नबवी दावे मंजर सब विच खड़ा किवें होया है,
سبحان اللہ مسجد نبوی دا ویکھ منظر صف وچ کھڑا کیویں ہویا اے حیدر صدیق دسدے امام علی دا سبحان اللہ اے صدیق دسدے امام علی دا فاروق دسدے امام علی دا عثمان دسدے امام علی دا بڑا پیارا لگدا ہے سبحان اللہ محبت نال کہو جنہاں پیارا لگدا ہے بڑا پیارا لگدا ہے نام بڑا میٹھا لگدا ہے نام بڑا سونا لگدا ہے نام علی دا اے سنی اصل وچ غلام علی دا علم دا باب جنوں آکھے نبی جس دے گھر وچ آقا دی تھی سبحان اللہ علم دا باب جنوں علم دا باب جنوں آکھے نبی جس دے گھر وچ آقا دی تھی جس دے گھر وچ آقا دی تھی کتنا ہے ویکھو مقام علی دا سبحان اللہ اور کتنا ہے ویکھو مقام علی دا کتنا ہے ویکھو مقام علی دا اے سنی اصل وچ غلام علی دا صدیق مردا دل دے دکھائے روزے کو سر تے کڑے منہ سبحان اللہ دنیا تیرے عقیدے دی گل ہے تیرے نظریے دی گل ہے اور میں بڑے دعوے نال کہنا انج نہ ہوے کہ غازی عباس دا علم لا کے حضرت عمر نو گالیاں دیندا رہیا حضرت عمر تے تبرہ کردا رہیا قیامت دا دن ہوئے گا حضرت علی روک لین گے میرے ایک بیٹے دا علم لاندا رہیا ہے دوسرے بیٹے دی توہین بے ادبی تے گستاخی تے تبرہ کردا رہیا ہے اس واسطے اج موقع توبہ کر لے صحابہ دے در تے آ جا اہل بیت دے در تے آ جا حضرت علی قیامت والے دن روک لین گے اس واسطے میں عقیدے دی گل پیا کرنا کہ صدیق مردا دل دے دکھائے روزے کو سر تے کڑے منہ آئے سبحان اللہ صدیق مردا دل دے دکھائے روزے کو سر تے کڑے منہ آئے منکر نو ملنا نہیں جام علی دا سبحان اللہ اور منکر نو ملنا نہیں جام علی دا منکر نو ملنا نہیں جام علی دا منکر نو ملنا نہیں جام علی دا اے سنی اصل وچ غلام علی دا بڑا پیارا لگدا ہے نام بڑا پتہ لگے علی والے بیٹھے نے علی والے محفل سجائی ہوئی ہے علی دا ذکر ہے حسن و حسین دا ذکر ہے بھائی فاروق صاحب کو سارے ذکر سنائے دے اس واسطے میں تو تیرے عقیدے کی ترجمانی کرنا پیا ذرا بلند آواز نال کیا شک والے دا شک دور کر دے بڑا پیارا لگدا ہے بڑا سونا لگدا ہے نام بڑا پیارا لگدا ہے نام اور بیڑا پار کیویں اسی آخری گل اور پوری اس محفل دے نچوڑ دی گل اللہ دی قسمیں نچوڑ دی گل عقیدے دی گل فائدے دی گل نظریے دی گل اور توڑ دی نہیں بلکہ جوڑ دی گل سبحان اللہ توڑ دی نہیں بلکہ اسی تبلیغی جماعت والے اسا توڑ والی گل کیتی کبھی نہیں اسی ہمیشہ جوڑ والی گل کرتے ہیں اس واسطے میں کراچی عادل خان صاحب نے سارے نو بریلوی دیوبندی اہل حدیث سارے نو ایک پلیٹ فارم تے اکٹھا کر دیتا ہے سب نو جمع کر دیتا ہے ہم توڑ والے نہیں ہم جوڑ والے ہیں جوڑ کی بات کرنے لگا ہوں کہ بیڑا پار کیویں ہوئے گا علی علی کیتیا تے سب کچھ پیتیا انج بیڑا پار نہیں ہونا بلکہ میں دسنا بیڑا پار کیویں ہوئے گا فرمایا مولا علی والا جندا کردار جمیل دا معاشر دے وچ بیڑا پار اللہ اے مولا علی والا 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 جند کردار جمیل دا معاشر دے وچ بیڑا پار دشمن ہے ہر جانا کام علی دا اے دشمن ہے ہر جانا کام علی دا دشمن ہے ہر جانا کام علی دا دشمن ہے ہر جانا کام علی دا اے سنی اصل وچ غلام علی دا گونج پہ جائے آخر وچ بڑا پیارا لگدا ہے بڑا سونا لگدا ہے نام بڑا میٹھا لگدا ہے نام
بڑا پیارا لگدا ہے نام علی دا اے سنی اصل وچ غلام علی دا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسولہ الکریم ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار اے اللہ ہم سب کی یا اللہ اس حاضری کو اپنی بارگاہ میں قبول فرما یا اللہ تیرے پیارے حبیب کا ذکر ہوا صحابہ اہل بیت کا ذکر ہوا یا اللہ جن حضرات نے بیان کیا نعتیں پڑھی کلام سنائے یا اللہ سب کی حاضری قبول فرما یا اللہ سب کا سننا سنانا قبول فرما یا اللہ اپنے پیارے حبیب کے صدقے آپ صلی اللہ علیہ وسلم کی ولادت با سعادت آپ کی تشریف آوری کے صدقے یا اللہ ہم سب کے سارے گناہوں کو معاف فرما سب کی حاضری قبول فرما جتنے ہاتھ تیرے دربار میں اٹھے ہوئے ہیں حضور کے صدقے سب کی دلی مرادیں پوری فرما دلی حاجتیں پوری فرما دلی تمنائیں پوری فرما جنہوں نے محفل کا انعقاد کیا رات دن محنت کی یا اللہ مالی تعاون کیا جانی تعاون کیا یا اللہ سب کو جزائے خیر عطا فرما اس مسجد کو آباد فرما آباد کرنے والوں کے گھروں کو آباد فرما آباد کرنے والوں کے گھروں کو آباد فرما یا اللہ اس محلے پر برکتیں رحمتیں نازل فرما وسعتیں عطا فرما یا اللہ خوشیاں اور برکتیں عطا فرما کرونا وائرس کے بارے میں دوبارہ خبریں پھیل رہی ہیں کہ دوبارہ یا اللہ اس بیماری سے اس وبا سے اپنے پیارے حبیب کے صدقے ہمیں نجات عطا فرما یا اللہ ہم سب کی حفاظت فرما مسلمانوں کے مال کی جان کی کاروبار کی عزت آبرو کی دین و ایمان کی حفاظت فرما یا اللہ اپنے پیارے حبیب کے صدقے یا اللہ ہمارے بڑے جتنے دنیا سے چلے گئے سب کی مغفرت فرما سب کی بخشش فرما سب کے درجات بلند فرما اعلی علیین میں جگہ عطا فرما یا اللہ مجمع میں جتنے حضرات بیٹھے ہیں جن کے والدین زندہ ہیں ان کو صحت والی عافیت والی لمبی زندگی عطا فرما اولادوں کو والدین کا خدمتگار بنا جتنے یا اللہ ہمارے بڑے دنیا سے جا چکے جن کے والدین یا والدین میں سے کوئی ایک دنیا سے چلے گئے یا اللہ سب کی مغفرت فرما سب کی بخشش فرما سب کے درجے بلند فرما اعلی علیین میں جگہ عطا فرما اور یا اللہ پچھلے دنوں ہمارے محترم قاری الیاس صاحب کی بھتیجی کا انتقال ہوا معصوم چھوٹی بچی یقیناً وہ تو بخشے بخشوائی روح ہے یا اللہ لیکن اس بچی کو ہم سب کے لیے سفارشی بنا ہماری مغفرت اور بخشش کا ذریعہ بنا ان کے بھائی کو یا اللہ نعم البدل عطا فرما نیک نرینہ صالح اولاد عطا فرما اپنے پیارے حبیب کے صدقے یا اللہ جتنا بھی مجمع بیٹھا ہے سب کی دلی تمنائیں پوری فرما دلی حاجتیں پوری فرما دلی مرادیں پوری فرما بے اولادوں کو یا اللہ صاحب اولاد بنا نیک صالح اولاد عطا فرما نرینہ اولاد عطا فرما اور جن کو اولاد عطا فرمائی ان کو دیندار بنا یا اللہ نیک صالح بنا والدین کی آنکھوں کی ٹھنڈک بنا ماں باپ کی آنکھوں کی ٹھنڈک بنا ہماری اولادوں کو یا اللہ حضور کی سچی محبت عطا فرما حضور کی سچی غلامی نصیب فرما صحابہ اہل بیت کی سچی غلامی نصیب فرما کرب و بلا کے شہیدوں کی محبت عطا فرما ہم تو ہر وقت تجھ سے یا اللہ گڑ گڑا کے ہاتھ پھیلا کے رو رو کے یہ دعائیں کرتے ہیں یا اللہ جب تک زندہ رکھے پاکوں کی محبت میں زندہ رکھنا موت دے تو پاکوں کی محبت میں موت دینا یا اللہ قیامت کے دن پاکوں کے جھنڈے کے نیچے کھڑا کرنا یا اللہ قیامت کے دن ہمارا حشر کرب و بلا کے شہیدوں کے ساتھ ہو یا اللہ جنت میں حضور کی رفاقت حسن و حسین کی رفاقت حضرت علی صحابہ اہل بیت کی رفاقت عطا فرمانا جو مانگا وہ بھی عطا فرما جو نہیں مانگ سکے مانگنا چاہیے تھا بن مانگے عطا فرما یا اللہ ملک پاکستان کی حفاظت فرما یہ اللہ سنی اسٹیٹ ہے 98% اس ملک میں سنی آباد ہیں یا اللہ ان کے حقوق کی بات ہم کر رہے ہیں یا اللہ ہمارے سنیوں کے حقوق کی حفاظت فرما ملک پاکستان کی جغرافی سرحدوں کی بھی حفاظت فرما نظریاتی سرحدوں کی بھی حفاظت فرما نظریاتی سرحدوں کی بھی حفاظت فرما اس کو اسلام کا مرکز بنا قرآن و سنت کا مرکز بنا خلفائے راشدین کے دور کو زندہ فرما خلفائے راشدین کے دور کو زندہ فرما گستاخی بے ادبی کرنے والوں کو یا اللہ ہدایت عطا فرما جن کے مقدر میں تو نے ہدایت لکھی نہیں جو بدبخت کبھی نبی کی گستاخی کرتے ہیں جب اس صحابہ میں سے ابو بکر جو نبی کے پہلو میں سویا ہوا جو عمر نبی کے ساتھ آرام کر رہا یا اللہ ان مقدس ہستیوں کی جو گستاخی کرتے ہیں بے ادبی کرتے ہیں ان کو یا اللہ ہدایت عطا فرما اگر ہدایت ان کے مقدر میں ہے نہیں تو ان کو نیست و نابود فرما مسلمانوں کو ان کے شرور سے محفوظ فرما مسلمانوں کو ان کے شر سے محفوظ فرما یا اللہ ہمارے اس وطن عزیز ملک پاکستان کو فرقہ واریت سے محفوظ فرما تفرقہ بازی سے محفوظ فرما لڑائی جھگڑا دنگا فساد سے محفوظ فرما اس کو امن کا مرکز بنا سلامتی کا مرکز بنا وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ وصحبہ اجمعین